عشق کیتا اثر کیویں حبشی اتے عشق کیتا اثر مار کھا کے بھی کلمہ پکیندا گیا کوئی فارس تو آ کے ہویا زی قدر کیویں رومی تے رحمت دی بھالی نظر کیویں حبشی اتے عشق کیتا اثر مارا کھا کے بھی کلمہ پکیندا گیا جڑے آندے گئے نیڑے بہندے گئے سینے لا کے محمد رنگیندا گیا محبوب کل سونا ختم رسل جتھوں لگدا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن دکھیاں دا سجن کیویں رب دا قرآن سنیندا گیا کوئی صدیق بنیا کوئی صدیق بنیا صداقت دی وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی پیکر حیا دا سخاوت دے وچ تے کوئی خیبر دے درنوں پٹیندا گیا جڑے آندے گئے نیڑے بہندے گئے سینے لا کے محمد رنگیندا گیا جو میری طرف بنانے والا خلیل اللہ تغاریاں اٹھانے والا ذبیح اللہ مسجد کا نام مدرسے کا نام بیت اللہ مدرس کا نام محمد الرسول اللہ نصاب کا نام کتاب اللہ اور وہ جو شاگرد بنے آئیے قرآن کہتا ہے اولئک حزب اللہ اگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت وڈیندا گیا جڑے آندے گئے نیڑے بہندے گئے سینے لا کے محمد رنگیندا گیا خلیفہ بلافت سیدنا صدیق اکبر صداقت صدیق اکبر عفت امی عائشہ صدیقہ امی عائشہ صدیقہ شہدائے ناموس صحابہ جگ سارے دا محبوب اگلے دن میں پتہ نہیں ادھر تھے جی پڑھو میں کہ 5,000 جو دول پڑھا جگ سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت وڈیندا گیا جڑے آندے گئے نیڑے بہندے گئے سینے لا کے محمد رنگیندا گیا شان ساریاں دی تقسیم رب کر دیتی گل ساری محمد اتے عام کی اے تو بد کے نہ آیا نہ آنا کدی ایویں قرآن رب دا ڈسیندا گیا جڑے آندے گئے نیڑے بہندے گئے سینے لا کے محمد رنگیندا گیا کوئی صدیق بنیا نعرہ تکبیر شان رسالت شان صحابہ عظمت صحابہ مفتی صاحب والا ذوق ہونا چاہیے ہاتھوں کو اٹھا کر شان صحابہ عظمت صحابہ کردار صحابہ گفتار صحابہ نعرہ تکبیر کیا بات ہے ماشاءاللہ ماشاءاللہ شان ساریاں دی تقسیم رب کر دیتی گل ساری محمد اتے عام کی اے تو بد کے لے آیا نانا کدی ایویں قرآن
سارے دا محبوب مدنی مٹھا ساری دھرتی تے رحمت وڑدا گیا کوئی صدیق بنیا کوئی صدیق بنیا صداقت دی وچ کوئی فاروق بنیا عدالت دے وچ کوئی پیکر حیا دا سخاوت دے وچ تے کوئی خیبر دے درنو پٹے دا گیا جڑے آندے گئے نیڑے باندھ گئے سینے لا کے محمد رنگیدا گیا کوئی فارس یہ شعر میں جھوم کر پڑھتا ہوں کوئی فارس کوئی کہاں سے آیا کوئی کہاں سے آیا شاگرد آئے مدرسے میں داخلہ لیا مدرس نے محنت کی سبحان اللہ واہ رحمانی صاحب سبحان اللہ کوئی فارس تو آ کے ہو یازی قدر کیوے رومی تے رحمت دی بھالی نظر کیوے حبشی اتے عشق کیتا اثر کیوے حبشی اتے عشق کیتا اثر مارا کھا کے بھی کلمہ پکیدا گیا کوئی فارس تو آ کے ہو یازی قدر کیوے رومی تے رحمت دی بھالی نظر کیوے حبشی اتے عشق کیتا اثر مارا کھا کے بھی کلمہ پکیدا گیا جڑے آندے گئے نیڑے باندھے گئے سینے لا کے محمد رنگیدا گیا محبوب کل سونا ختم رسل جتھوں لگدا گیا رنگ لیندا گیا عبداللہ دا چن دکھیاں دا سجن کیویں رب دا قرآن سنائدا گیا زندگی میں